اللہ رب العالمین وحی دے ذریعے پیغام جاری کر دیندے نے، اے میرے پیارے نبی تہاڈی مجلس اندر ایک ایسا گناہگار بندہ بیٹھا ہے، ایک ایسا خطا کار بندہ بیٹھا ہے، جب تک وہ بندہ اس مجلس سے اٹھ کے باہر نہیں چلا جاندہ میں رب نے آسمان تو بارشاں نہیں اتارنیاں، میں رب نے آسمان تو رحمتیاں بارشاں نہیں نچھاور کرنیاں۔ حضرات محترم جناب موسیٰ پیغمبر علیہ السلام قوم والیاں دی طرف مخاطب ہوندے نے، قبیلے والیاں دی طرف مخاطب ہوندے نے، اور کیڑا ایسا گناہگار بندہ ہے، کیڑا ایسا خطا کار تے اللہ دا باغی تے مجرم بندہ ہے جس وجہ تو اللہ نے آسمان دیاں بارشاں روک لیاں نے۔ قوم دے ہاں تے رحم کرے نا، اٹھ کے باہر چلا جائے نا، اللہ فوراً آسمان تو رحمت دیاں بارشاں اتار چھڑن گے۔ حضرات محترم وہ بندہ مجلس اندر بیٹھیاں بڑا پریشان ہو جاندہ ہے، بڑا غم زدہ ہو جاندہ ہے تے اللہ دے سامنے اپنے دل اندر دعا کرنی شروع کر دیندہ ہے، اے عرشاں والے ربا ساری زندگی تیریاں نافرمانیاں کردہ رہا، ساری زندگی میں گناہ کردہ رہا، اللہ میں منیا تیرا پاپی بندہ ماں، اللہ میں منیا تیرا نافرمان بندہ ماں، اللہ اگر تو نہ معاف کی تا دس کنے معاف کرنا ہے، اللہ دے سامنے دعاواں کردہ ہے، اللہ دے سامنے التجاواں کردہ ہے، اے عرشاں والے ربا ساری زندگی گزر گئی گناہاں دے اندر، ساری زندگی گزر گئی تیریاں نافرمانیاں دے اندر، اللہ تو ہون تک نہیں پوچھیا، اللہ اج اگر مجلس اٹھ کے باہر جانا ہوا تے اس طرح کوئی نہیں رہندیاں، اللہ سونیا پچھے جننے گناہ ہو گئے میں تیرے کو معافیاں منگنا ہوں، اللہ سونیا میں نو معاف کر دے، میں تیرے کو پکی اور سچی توبہ کرنا ہوں۔ حضرات محترم دل اندر اللہ دے سامنے دعاواں کر دینے، دل اندر اللہ دے سامنے اپنے گناہاں دا اعتراف کر دینے، اے عرشاں والے ربا میں منن ڈیا میں تیرا پاپی بندہ ہاں، اللہ منن ڈیا میں تیرا مجرم بندہ ہاں، اللہ سونیا میں نو معاف کر دے، اللہ میرے عیباں تے پردے پا دے، اللہ اٹھ کے باہر جانا ہاں، اللہ عزتاں کوئی نہیں رہندیاں، اللہ ساری عمر میرے عیباں تے پردے پاندہ ہے، اللہ اٹھ کے باہر جاواں گا تے عزتاں خراب ہو جان گیاں، اللہ میرے گناہاں نو معاف کر دے۔ حضرات محترم تو کیوں نہیں اٹھدا، میں کیوں نہیں اٹھ کے اللہ دے سامنے گناہاں دیاں معافیاں منگ دے؟ اللہ سونیا اسی ساری دنیا نالوں پیڑے انسان، اللہ ساری دنیا دے عیب ساڈے اندر پائے جاندے نے، اللہ سونیا تو معاف نہ کیتا تے دس کنے معاف کرنا ہے؟ آتے صحیح نہ مانگتے صحیح نہ، اللہ دے سامنے رو کے تے وکھانا۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب ارحمهما كما ربياني صغيرا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون چھڑ دیو غافلا ایویں گھوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں چھڑ دیو غافلا ایویں گھوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں میرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو تیرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو او بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو او ویکھ لے تو جا کے پیاں ویکھ لے تو جا کے پیاں قبراں نشانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں اوے اپنے رب اندر ویکھیا کی قصور ہے اپنے رب اندر ویکھیا کی قصور ہے کس گلوں سر تیرا سجدے تو دور ہے او جن تینوں بخشیاں
جن نے تینو بخشیاں اے سونیاں زندگانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں او چھڈ دیو غافلاں ایویں گوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین آمینہ دلال پیکر و حسن و جمال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو ساتھیو اج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن دعا دے متعلق ہوئے گا کہ اللہ کم الحاکمین دے کولوں انسان نو ہر وقت دعا کردے رہنا چاہیے پھر ماشاءاللہ جس طرح دے ملکی صورتحال ہو گئی ہے زیادہ اللہ تے کولوں دعاواں کرنیاں چاہیے کہ اللہ ساڈے ملک دے حال تے رحم فرما اللہ سانو نیک حکمران عطا فرما۔ حضرات محترم انسان اللہ کم الحاکمین دی ذات دے کولوں دعاواں کردہ ہے التجاواں کردہ ہے تھک جاندہ ہے انسان اللہ کو دعاواں کر کر کے بالآخر انسان نو لگدا ہے کہ میری دعا قبول نہیں ہوندی میں اللہ کو دعا کرنا کہ اللہ میں نو قرآن و سنت دے مطابق بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سنا کے سب تو پہلے میں طالب علم نو پھر تساں سارے نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگو ساتھیو انسان اللہ دی ذات دے کولو دعاواں کردہ ہے التجاواں کردہ ہے رو دعا قبول نہیں ہو رہی حالانکہ ایسی بات نہیں۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی ہے جدوں بندہ مومن اپنے ہتھاں دا کشکولا اللہ رب العالمین دے سامنے بلند کردہ ہے اللہ دے کولو جیڑی بھی جائز دعا کردہ ہے اللہ رب العالمین انسان دی دعا نو شرف قبولیت دے نال نوازتے ہیں مگر انسان جائز طریقے دے نال منگنا چاہیے جائز دعا منگنی چاہیے۔ 3 طریقے نبی پاک علیہ السلام نے حدیث مبارکہ اندر دسے نے کہ 3 طریقیاں دے مطابق اللہ رب العالمین بندے دی دعا نو قبول کر دیں۔ سب تو پہلا طریقہ نبی مہربان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو بندہ مومن اپنے ہتھاں دا کشکولا بلند کردہ اللہ دے کولو دعا کردہ التجا کردہ اللہ رب العالمین انسان دی دعا نو فوراً قبول کر لیں۔ دوسرا طریقہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ مومن اللہ دے سامنے دعا کردہ التجا کردہ انسان دعا کر کر کے تھک جاندہ ہے انسان نو لگدا ہے میری دعا قبول نہیں ہوندی نبی پاک علیہ السلام فرماندے نے کچھ عرصہ گزر جان تو بعد اللہ رب العالمین انسان دی دعا نو قبول فرما لیندے نے یا انسان تے آن والی مصیبت آن والی پریشانی آن والے دکھ اور تکلیفاں اللہ رب العالمین اس دعا دی برکت نال انسان تو ختم کر چھڑ دیں۔ تیسرا طریقہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ مومن اللہ دے سامنے دعاواں کردہ التجاواں کردہ اپنے ہتھاں دا کشکولا اللہ دے سامنے بلند کردہ جھولیاں اللہ رب العالمین دی ذات دے سامنے پھیلا دیندہ نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا تے بندے نو لگدا ہے کہ میریاں دعاواں قبول نہیں ہویاں کل قیامت دا دن ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن جڑیاں دعاواں دنیا تے منگیاں گئیاں ہونگیاں قیامت والے دن انہاں دعاواں دی برکت دے نال اللہ رب العالمین اس انسان جنت دا داخلہ عطا کر چھڑن پھر انسان اتھے خواہش کرے گا تمنا اور آرزو کرے گا کہ کاش دنیا تے میری کوئی بھی دعا قبول نہ ہوئی ہوندی اج آخرت دے دن دے اندر میں اللہ رب العالمین کو انہاں دعاواں دا بدلہ جنت دی صورت دے اندر لے لیں اللہ رب العالمین انسان دی دعا نو قبول کر دینے لیکن مینوں منگن دا والا نہیں آندا تو سانو منگن دا والا نہیں آندا اگر اللہ دی ذات دے سامنے انسان گڑ گڑا کے دعاواں کرے التجاواں کرے اللہ دے سامنے جھولیاں پھیلا چھڑے تو یقین کرو اللہ رب العالمین انسان دے ہتھاں نو خالی نہیں موڑ
اللہ رب العالمین تو ویسے حیاواں آندیاں نے، حدیث قدسی ہے، آپ علیہ السلام فرمایا کہ اللہ رب العالمین فرماندے نے جدو بندہ مومن میرے سامنے ہتھاں دا کشکولا بلند کردا ہے، میں رب نو ویسے ہی شرما آندیاں کہ بندے دے ہتھاں نو خالی موڑ چھڑی، لیکن اسی منگیے تے صحیح نا، اسی اللہ دے در تے آئیے تے صحیح، اللہ دے در تے آ کے اللہ رب العالمین دے سامنے جھولیاں پھیلائیے تے صحیح نا، اللہ رب العالمین کو منگن دی دیر ہے، اللہ رب العالمین عطا کرن لگیاں دیر نہیں لگان۔ اور اللہ ذوالجلال والاکرام اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید اندر کی اعلان فرما رہے ہیں، اور نبی پاک علیہ السلام نے جدو بھی منگے اللہ دی ذات دے کولو منگے ہے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جدو بھی منگے ہے اللہ دی ذات سامنے ہتھاں دے کشکولے بلند کیتے نے، صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء، محدثین، جتنے بھی اللہ والے گزرے نے، جدو بھی کوئی پریشانی آئی ہے، جدو بھی کوئی دکھ اور تکلیف آئی ہے تو انہوں نے منگیا تے کہ رب دی ذات دے کولو منگیا، تو اللہ رب العالمین نے پھر پریشانیاں بھی ختم کیتی ہیں، اور اللہ دا قرآن سورو اور نبی پاک علیہ السلام دے فرامین اپنی جھولیاں دی زینت بنا کر کے لے جانا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ دی ذات قرآن مجید اندر اعلان فرما رہی ہے، جدو بندہ مومن میرے کولو سوال کردہ ہے، میرے کولو دعاواں کردہ ہے، میرے سامنے اپنے ہتھاں دے کشکولے نو بلند کردہ ہے، اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ جدو بندہ اللہ دے سامنے سوال کردہ ہے نا، اللہ دے سامنے دعاواں کردہ ہے، اللہ دے سامنے التجاواں کردہ ہے، اللہ رب العالمین فرماندے نے میں تے بندے دے بڑا ہی قریب آم، میں تے بندے دی شارک تو بھی زیادہ بندے دے نزدیک آم۔ حضرات محترم، جدو بندہ کوئی بھی اللہ دے سامنے سوال کردہ ہے، جدو اللہ دے سامنے التجا کردہ ہے، جدو اللہ دے سامنے بندہ جھولیاں پھیلا دیندا ہے، اللہ رب العالمین فرماندے نے میں تے بندے دیاں پکاراں نو سننا وا، میں تے بندے دیاں دعاواں نو سننا وا۔ حضرات محترم، اللہ رب العالمین دے سامنے جا کے مانگ دے صحیح نا، اللہ رب العالمین تینوں عطا کر چھڈن گے۔ آؤ نا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی پریشانی دی عالم اندر اللہ کو لو منگے آئے، کسے غیر دے در دے جا کے سوال نہیں جے کیتا، کسے غیر دے کو لو جا کے نہیں جے منگیا، جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی، میدان بدر دا مقام ہے، جگہ دے پیر علیہ السلام نے میدان بدر اندر کھڑے ہو کے ایک سیڑ تے 313 دا لشکر ہے، ایک سیڑ تے 1000 دا لشکر ہے، نبی پاک علیہ السلام دے جگری یار 313 نے، تھوڑا لشکر ہے، ہاتھ بھی خالی نے، نبی پاک علیہ السلام پریشان ہو جاندے نے، ادھر 1000 دا لشکر ہے، ہتھاں دے اندر اسلحہ بھی موجود ہے، ساز و سامان بھی موجود ہے، لیکن نبی پاک علیہ السلام میدان بدر اندر کھڑے ہو کر کے اللہ دے سامنے دعاواں کر دینے، اللہ دے سامنے التجاواں کر دینے، اے عرشہ والے ربا، آج اگر میدان بدر اندر 313 شہید کر دیتے گئے نام، اللہ روح زمین تے تیرا نا لین والا باقی نہیں رہنا، اللہ میرے 313 دیاں حفاظتاں فرمانا، اللہ نہ جان سارا دیاں حفاظتاں فرمانا۔ اللہ رب العالمین نے
نبی پاک علیہ السلام دی دعا سنے ہیں، آپ دی التجا سنے آئے، اللہ نے آسمان تو 1000 فرشتیاں دا نزول پیدا فرما چھڑے آئے، جنگ شروع ہو جاندی ہے، لڑدیاں ادھروں نبی پاک علیہ السلام دعاواں کر رہے ہیں، التجاواں کر رہے ہیں، اللہ میرے جان نثاراں دیاں حفاظتاں فرمائی، اللہ میرے اینا جان نثاراں دیاں مدداں تے نصرتاں فرمائی نا، جگاں دے پیر دیاں دعاواں سنیاں نے، اللہ رب العالمین نے نبی پاک نو تے نبی پاک دے یاراں نو میدان بدر اندر فتح عطا کر چھڈی۔ جدو بندہ مومن اللہ رب العالمین دے سامنے اپنے ہتھاں دا کشکولا بلند کردہ ہے، اللہ دے کولو منگدہ ہے، تو اللہ رب العالمین پھر بندے دے ہاتھ خالی نہیں موڑ، بندے نو ضرور بالضرور اللہ رب العالمین عطان دینے، لیکن مینو اور تو انو منگن دا والا نہیں آن۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میدان بدر اندر نبی علیہ السلام نے کھڑے ہو کے دعا کی تھی، نبی پاک علیہ السلام دیاں دعاواں سن کے اللہ رب العالمین نے میدان بدر اندر نبی پاک دی یاراں نو فتح عطا کر چھڈی۔ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313، کافراں دے ایمان نو ڈھایا رب دے شیر دلیراں، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313، آنکھیں یا رب فرشتے عطائیں ویچ بدر دے جاؤ، پاک نبی دے یارا دے نل جا کے موڈاں لاؤ، آنکھیں یا رب فرشتے عطائیں ویچ بدر دے جاؤ، پاک نبی دے یارا دے نل جا کے موڈاں لاؤ، 1000 فرشتہ فوراً آیا، 1000 فرشتہ فوراً آیا، لگیاں نہ کوئی دیراں، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313، اور ویچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے، پاک پیغمبر ہاتھ اٹھا کے رب دے سامنے روئے، ویچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے، پاک پیغمبر ہاتھ اٹھا کے رب دے سامنے روئے، تیری عبادت کوئی نہ کر سی، تیری عبادت کوئی نہ کر سی، جی اج کٹ گئے 313، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313، اور کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پڑھ لے باقی جتیاں چھڑ کے نسے، ابو جہل دی گردن کٹ کے، ابو جہل دی گردن کٹ کے، وچ رکھ دی نبی دے پیراں، میدان سجا دین دی خاطر ویکھ لو 313۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدو بندہ مومن اللہ دے سامنے دعاواں کردہ التجاواں کردہ تو اللہ رب العالمین بندے دیاں پکاراں سن کے بندے دیاں پریشانیاں دور کر چھڑ دیں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ منگنا ہے تے کدے کولو منگنا ہے، اللہ دے در دو جا کے منگنا ہے،
اللہ دے علاوہ کسے دے در تے جان کے نہیں منگنا جدو اللہ دے سامنے جاواں گے اللہ دے سامنے جان کے دعاواں کران گے اللہ دے سامنے جان کے التجاواں کران گے اللہ دی قسمیں در در تے تکے کھان نالوں بہتر ہے ایک در تے جان کے رب نو پریشانیاں سنائیے نا اے عرشاں والیا ربا میں بڑا پریشان ہاں اللہ میں دکھاں دا ماریا ہویا ہاں اللہ میں بڑا غم زدہ ہاں اللہ تیرے تو علاوہ پریشانیاں دور کرنے والی ذات کوئی نہیں اللہ تیرے تو علاوہ بیماریاں تو شفاواں دین والی ذات کوئی نہیں اللہ میں شفاواں لینیاں نے اللہ تیرے کولوں لینیاں نے اللہ پریشانیاں دا حل لینا ہے میں تیری ذات دے کولوں لینا ہے اور جا کے منگ دے صحیح نا اللہ دے سامنے جا کے ترلے تے پانا چھوٹا جا بچہ ہوندا ہے باپ دے نال ضد کر کے باپ دے کولوں چیز لے لیندا ہے ابا جان جدو بازار جو گزر رہے ہوندے نے چھوٹے بچے نے کوئی چیز پسند آ جایا کر دی ہے چھوٹا بچہ اپنے باپ نال ضد لا کے وہ چیز لے لیندا ہے حضرات محترم میں تے تو رب نال ضد کیوں نہیں لاندے اللہ میں لینا تے تیرے کولوں لینا ہے اللہ شفا لینی ہے تے تیرے کولوں لینی ہے اللہ پریشانیاں دا حل لینا تے میں تیرے کولوں لینا ہے اللہ دے در تے آ تے صحیح نام اللہ دے سامنے آکے مانگ دے صحیح نام اللہ رب العالمین تیریاں جولیاں بھرپور کر چھڑن گے وَإِذَا سَأَلَّا سوال تے کرنا اللہ کو مانگ دے صحیح نام اللہ پریشانیاں دور کر چھڑ دینے آؤ نا میری تے تیری اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہا ظالمان نے اماں جان تے الزام لا چھڑ دینے اماں جان دے بدکاریاں تے نعوذ باللہ الزام لا چھڑ دینے حضرات محترم واقعہ مختصر بیان کرنا چاہنا ہوں نبی پاک علیہ السلام اپنی جگہ تے پریشان نے صحابہ کرام اپنی جگہ تے پریشان نے ادھروں میری تے تیری اماں جان اپنی جگہ تے پریشان نے اللہ دے سامنے دعاواں کر دیا نے اللہ تو تے جان نہیں نام عائشہ دا دامن صاف ہے اللہ تو تے جان نہیں نام عائشہ دا پلو پاک تے صاف ہے اے عرشہ والے ربا تیرا تو علاوہ میں نے اس بدکاری تو کوئی صاف نہیں کر سکتا اللہ تو جاننا میرا دامن صاف ہے اور تو نبی پاک علیہ السلام بڑے پریشان ہیں کدی کہ صحابی دے کول جان دینے 10 صحابی تیرا عائشہ دے بارے کی خیال ہے میں صدقے قربان جاواں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول جان دینے 10 عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی جی سب نال پہلے تے میں نو ایک بات دسونا تو اڈا تے عائشہ دا نکاح کنے پسند کیتا ہے حضرت عمر فاروق دے سوال تے نبی پاک علیہ السلام کہن دینے عمر تو تے جاننا ہی نام میرا تے عائشہ دا نکاح عرش والے رحمان دی مرضی دے نال ہویا ہے حضرت عمر فاروق فرمان دینے رضی اللہ عنہ مجمعین اللہ دے نبی جی ٹھہر جاؤ نا بس کر جاؤ نا ادھرو حضرت عائشہ اللہ دے سامنے دعاواں کر رہیاں نے اللہ دے سامنے التجاواں کر رہیاں نے اللہ میں نے اس الزام تو صاف کر دے اللہ اس بدکاری تو میں نے صاف کر دے حضرات محترم نبی پاک علیہ السلام خاموش ہو جان دینے حضرت عمر فرمان دینے اللہ دے نبی جی عرشہ والا رب کدی بھی نہیں چاہے گا کہ ساری کائنات دا سردار پیغمبر ہوئے نا ساری کائنات دا سردار نبی ہوئے نا انہاں دے بستر دے ہوتے ایک فحاشہ عورت آئے نا سورہ نور دے اندر 18 آیتہ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے نازل فرما کے حضرت عائشہ نو اس الزام تو صاف کر چھڑے آئے جدو بندہ مومن اللہ دے سامنے دعاواں کر دے اللہ دے سامنے التجاواں کر دے اللہ رب العالمین بندے دیاں دعاواں نو رد نہیں جے کر دے اللہ رب العالمین بندے نو ضرورت آن دینے اللہ رب العالمین بندے نو ضرورت آ کر چھڑ دینے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ دے پاک پیغمبر جناب یوسف علیہ السلام نے بھی دعاواں منگیاں نے تے کدے کولوں منگیاں
کدے کولوں منگیاں نے اللہ دی ذات دے سامنے دعاواں منگیاں نے حضرت یوسف پیغمبر علیہ السلام باپ بڑی محبت کر دینے باپ بڑا پیار کر دینے جناب یوسف نال بڑیاں محبتاں کر دینے حضرات محترم بھائی حسد دے اندر آ گیا پرا حسد دی وجہ تو آ کے ابا جان نو کہن لگے نے ابا جان بڑیاں محبتاں تسی یوسف نال کر دے ہو ساڈے نال پیار تے کر دے ہی کوئی نہیں ابا جان اسی ساڈا دل کر دے اسی جناب یوسف علیہ السلام نو باہر جنگل دے اندر لے جائیے ادھے نال کھیڈیے تے نال جناب یوسف نو کھیڈائیے ابا جان سمجھ جاندے نے پراواں دی کوئی سازش ہے لیکن پھر بھی جناب یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام نو نال بھیج دیندے نے حضرات محترم جڑے پرام بڑی محبت دے نال جناب یوسف نو نال لے کے گئے نے جنگل دے اندر لے جا کر گئے جناب یوسف علیہ السلام دے رخساراں تے تھپڑ مارنے شروع کر دیندے نے کٹنا شروع کر دیندے نے پیٹنا شروع کر دیندے نے حضرات محترم کوئی کہندا ہے قتل کر دئیے کوئی کہندا ہے فلاں کر دئیے تے فلاں کر دئیے حضرات محترم انہاں جو ایک بولیا جناب یوسف علیہ السلام نو کھو دے اندر سٹ دیتا جائے نا کھو دے اندر سٹاں گے کوئی قافلہ آئے گا تے نال لے کے چلا جائے گا نا حضرات محترم جناب یوسف علیہ السلام نو کھو دے اندر سٹ دیتا جاندا ہے حضرات محترم عرشاں والے رب دے سامنے جناب یوسف علیہ السلام اپنے ہاتھ پہ لا چھڑ دینے عرشاں والے ربا میں یوسف دا قصور بھی کوئی نہیں میں یوسف دا جرم بھی کوئی نہیں لیکن میرے پراواں نے ویکھ کنا مینوں نیویاں کر چھڑے آئے اللہ فرماندے نے یوسف پریشان ہون دی لوڑ کوئی نہیں غم زدہ ہون دی لوڑ کوئی نہیں گھبران دی لوڑ کوئی نہیں انہاں پراواں نے جنہاں تینوں نیواں کیتا ہے میں رب انہاں اچیاں کر چھڈاں گا انہاں پراواں نے جنہ یوسف تینوں نیواں کیتا ہے میں رب نے انہاں اچیاں کر چھڑنا ہے اے پرا جڑے کھو دے اندر سٹ کے گئے نے اے منگتے بنا کے تیرے در تے میں کھڑا کراں تے مینوں رب کس کہنا ہے حضرات محترم وقت گزردا گیا جناب یوسف علیہ السلام نو اللہ رب العالمین نے کھو جو کڈیا ہے مصر دیاں بادشاہیاں عطا کر چھڈیاں نے تے دعاواں کیندے کولوں کیتیاں سی جناب یوسف نے دعاواں کدے کولوں کیتیاں سی آسمان والے رب دے سامنے دعاواں کیتیاں سی حضرات محترم جناب یوسف علیہ السلام پریشان نہیں ہوئے غم زدہ نہیں ہوئے ایک رب دے سامنے دعاواں پھیلائیاں نے ایک رب دے سامنے دعاواں کیتیاں نے اللہ رب العالمین نے مصر دیاں بادشاہیاں جناب یوسف نو عطا کر چھڑیاں نے جڑے پرا کھو دے اندر سٹ کے گئے سی جڑے پرا کھو دے اندر دھکا دے کے گئے سی اللہ رب العالمین نے منگتے بنا کے جناب یوسف دے در تے کھڑیاں کر چھڑے آئے جدو بندہ اللہ کو مانگ دائیں نا جدو اللہ کو سوال کر دائیں نا اللہ دے سامنے دعاواں کر دائیں اللہ دے سامنے التجاواں کر دائیں اللہ پریشانیاں دا حل تیرے تو علاوہ کوئی نہیں کر سکتا کوئی بابا اس لائق نہیں کہ بیماریاں تو شفاواں تا کر چھڑے اللہ تیری ذات تو علاوہ کوئی نہیں کر سکتا حضرات محترم میں تے تو در تے آؤں تے صحیح نام اللہ کو منگیے تے صحیح نام اللہ دے سامنے جولیاں پھیلا کے ویکھتے صحیح نام اللہ رب العالمین تے فرمان دینے جدو بندہ مومن میرے سامنے آ کے اپنے ہتھاں دا کشکولا بلند کر دائے اپنے ہتھاں دا کشکولا میں رب دے سامنے آ کے پھیلا دیندا ہے میں رب نو حیاواں تے شرما دیاں نے میں بندے دے ہاتھ خالی لوٹا چھڈاں حضرات محترم حضرت ایوب علیہ السلام دا واقعہ تواڈے سامنے آ 18 سال ہو گئے نے 18 سال دی بیماری اندر گزر گئے نے جناب ایوب علیہ السلام ڈنگر سارے مر گئے نے زمین ختم ہو گئی ہے جائیداد ختم ہو گئی ہے بیماری دی وجہ تو بیویاں چھٹ کے چلیاں گئیاں نے ایک بیوی سیدہ رحیمہ جڑا جناب ایوب علیہ السلام نال محبت کر دیاں نے آپ دے نال پیار کر دیاں نے جناب ایوب علیہ السلام فرمان دینے جا اللہ والیے تینوں اجازت دینا وا چلی جا تو چلی جا باقی بیویاں چھٹ کے چلی
چلیاں گئیاں تے تینوں اجازتاں دے ناواں چلی جانا سیدہ رحمہ کہندیاں نے جدو چنگے ویلے سی میں تے ادو بھی تواڈے نال سی کی ہویا جی اج اللہ دیاں ازمائشاں تواڈے تے آ گئیاں نے میں چھڈ کے نہیں جا سکدی حضرات محترم 18 سال دا عرصہ گزریا ہے 18 سال جناب ایوب علیہ السلام نے منگیا ہے تے کدے کولوں منگیا ہے اللہ دی ذات دے سامنے جناب ایوب علیہ السلام نے دعاواں کیتیاں نے بالآخر وقت گزردا گیا وقت چلدا گیا جناب ایوب علیہ السلام نو اللہ نے شفاواں عطا کر چھڈیاں نے پتہ کی چلیا بندہ اللہ دے کولوں منگے نا اللہ رب العالمین بیماریاں تو شفاواں عطا کر چھڈدے نے حضرات محترم تے دنیا دے اندر ڈاکٹر بندے نو لا علاج قرار دے چھڈدے نے میں ایسے بندے اللہ دی قسمیں ویکھے نے بیماری دی حالت اندر نے موت دے منہ دے اندروں مڑے نے اللہ دے کولوں دعاواں کیتیاں نے اللہ تیرے تو علاوہ شفاواں دے کوئی نہیں سکدا اللہ تیرے تو علاوہ بیماریاں دے کوئی نہیں سکدا اللہ تیرے تو علاوہ زندگی کوئی نہیں دے سکدا اللہ تیرے تو علاوہ موت کوئی نہیں دے سکدا اللہ تیرے کولوں منگنا وا اللہ شفاواں عطا کر دے جدوں بندہ اللہ دے سامنے جاندا ہی نا اللہ بندے نو عطا کر چھڑ دینے حضرات محترم انہیں ایک اور واقعہ تو انہیں سامنے رکھنا چاہنا ہوں حضرت موسیٰ پیغمبر علیہ السلام انہاں بھی دعاواں منگیاں نے تے کدے کولوں منگیاں نے اللہ دی ذات دے سامنے دعاواں منگیاں نے حضرات محترم جدو بندہ مومن اللہ دے سامنے اپنے ہتھاں دا کشکولا بلند کر چھڑدا ہے اپنے ہاتھ اللہ دے سامنے پھیلا چھڑدا ہے اللہ دی قسم رات نو اٹھیا کرو نا اٹھ کے اللہ دے سامنے رو رو کے دعاواں کریا کرو نا اللہ دے سامنے التجاواں کریا کرو نا اللہ میں پاپی سہی اللہ میں گناہگار سہی اللہ میں مجرم میں تیرا عادی مجرم سہی اللہ ویکھنا ساری دنیا ستی پئی ہے اللہ بستر تے لیٹی ہوئی ہے اللہ ساری دنیا تو الگ تھلاگو کہ میں تیرے در تے آ گیا وہاں اللہ مینوں معاف کر دے اللہ میرے عیباں تے پردے پا دے اللہ میرے جرماں نوں معاف کر دینا جدو بندہ رب دے در تے آندا ہے نا اللہ بندے نوں معاف کر چھڑ دینے بلکہ معاف نہیں فرماندے نبی پاک علیہ السلام فرماندے نے جدو بندہ مومن سچی توبہ کر لیندا ہے اللہ دے سامنے توبہ نصوحہ کر لیندہ ہے سچی اور پکی توبہ کر لیندہ ہے اللہ بندے دے گناہ معاف نہیں کر دے بلکہ اللہ رب العالمین بندے دے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر کے جنت دا داخلہ عطا کر چھڑ دے منگو تے صحیح اللہ دے سامنے آؤ تے صحیح دعا کرو تے صحیح اللہ رب العالمین رنگ نہ لاون تے رب نو رب کس کہنے میرے اور تساں دی دیر ہے کہ اللہ دے سامنے آئیے اللہ رب العالمین دی عطا کرن در دیر نہیں حضرات محترم نبیہ پیغمبرہ اللہ دی ذات تے کولو منگیا صحابہ کرام نے اللہ کولو منگیا تابعین تبع تابعین اولیاء محدثین جتنے بھی اللہ والے آئے اللہ رب العالمین دے سامنے اللہ کولو منگیا حضرات محترم میں اور تم اللہ دی ذات تے کولو کیوں نہیں مانگے یقین کرو ایسے ایسے واقعات سنی دے رہے کہ لوگ جی فلاں بابے دے کول گئے ایمان دا بیڑا غرق ٹائم برباد بابیاں نے کی دینا میں آج ایک پوسٹ پا رہا کاری بلال صاحب نے میں دکھا رہا سی کہ دربار علی حجویری لاہور میں تے داتا بھی نہیں کہنا لوگ داتا کہندے داتا دی ذات تے اللہ گلیاں دے وچوں جناب پیسے اگے پیچھے ہو گئے نے تے 5 جڑے سینئر جڑے نا بندے انہاں دے خلاف انہاں نے ایکشن لیا کہ بابا جی اپنے گلے میں نہیں بچا سکے تو انہوں نے تانوں شفا کتھوں دینی وہ اپنے پیسے نہیں بچا سکا نظرانہ نہیں بچا سکیا انہیں تانوں شفا کتھوں دینی ہے پریشانیاں دا حل اس بابے نے کتھوں دینا تھا حضرات محترم اللہ دے سامنے منگیا پریشانی ہے دکھ اور تکلیف ہے کوئی وڈے تو وڈی پریشانی اللہ دے سامنے آتے صحیح اللہ کو لو منگتے صحیح اللہ رب العالمین بندے نو ضرور عطا کر دیں جناب موسیٰ علیہ السلام بارشاں نہیں ہو رہی ہیں آج کل بارشاں ہو رہی ہیں نا بے موسمی بارشیں بھی اللہ دا عذاب اللہ کو دعا کریے کہ اللہ سانو اپنے عذابوں تو محفوظ فرما اللہ اسی اس قابل نہیں کہ تیری ازمائش تے پورا اتر سکیے اللہ بے موسمی گندم تیار ہے کسانہ دی فصلیں تیار نے لیکن وہ تو آسمان تو بارشاں ہو رہی ہیں
بے موسمی بارشاں یقیناً اللہ رب العالمین دی ناراضگی دا ذریعہ حضرات محترم اللہ کو معافی منگنی چاہیے دی اللہ سنو اپنے عذابت و محفوظ فرما جناب موسیٰ پیغمبر علیہ السلام بارشاں نہیں ہو رہی ہیں جناب موسیٰ علیہ السلام دے کول قبیلے والے آندے نے آ کر کے کہندے نے اللہ دے نبی جی آسمان تو بارشاں نہیں ہو رہی ہیں اللہ کو دعا کرو نا اللہ آسمان تو رحمت دیاں بارشاں نچھاور کر چھڑے نا حضرات محترم جناب موسیٰ علیہ السلام کہندے نے اے اللہ والے ہو کل صبح دے وقت آیا جے اللہ دے سامنے ایک کھلے میدان اندر جا کے دعا کرانگے اللہ رب العالمین آسمان تو بارشاں ضرور عطا کر چھڑن گے ضرور نچھاور کر چھڑن گے حضرات محترم کل صبح دا وقت ہویا نا قوم والے آندے نے اے اللہ دے نبی جی چلو نا کھلے میدان اندر جا کے اللہ دے سامنے دعاواں کرنے اللہ آسمان تو اپنی رحمت دیاں بارشاں نچھاور کر چھڑنا حضرات محترم جناب موسیٰ علیہ السلام قوم والیاں نال لے لیندے نے قبیلے والیاں نال لے لیندے نے حضرات محترم کھلے میدان اندر چلے جاندے نے اللہ دے سامنے جا کے دعاواں کرنیاں شروع کر دیندے نے اے عرشاں والیا ربا ڈنگر بھکھے پیاسے مر گئے نے آسمان تو رحمت دیاں بارشاں اتار دے اللہ سونیا تیرے بندے پیاسے مر گئے نے اللہ تیرے بندے پیاسے بلک رہے نے اللہ آسمان تو رحمت دیاں بارشاں اتار دینا حضرات محترم جناب موسیٰ علیہ السلام دعا کر رہے نے اللہ رب العالمین وحی دے ذریعے پیغام جاری کر دیں نے اے میرے پیارے نبی تھوڑی مجلس اندر ایک ایسا گناہگار بندہ بیٹھا ہے ایک ایسا خطا کار بندہ بیٹھا ہے جب تک وہ بندہ اس مجلس سے اٹھ کے باہر نہیں چلا جاندہ میں رب نے آسمان تو بارشاں نہیں اتارنیاں میں رب نے آسمان تو رحمتیاں بارشاں نہیں نچھاور کرنیاں حضرات محترم جناب موسیٰ پیغمبر علیہ السلام قوم والیاں دی طرف مخاطب ہوندے نے قبیلے والیاں دی طرف مخاطب ہوندے نے اور کیڑا ایسا گناہگار بندہ ہے کیڑا ایسا خطا کار تے اللہ دا باغی تے مجرم بندہ ہے جس وجہ تو اللہ نے آسمان دیاں بارشاں روک لیاں نے قوم دے ہاں تے رحم کرے نا اٹھ کے باہر چلا جائے نا اللہ فوراً آسمان تو رحمت دیاں بارشاں اتار چھڑن گے حضرات محترم وہ بندہ مجلس دے اندر بیٹھیاں بڑا پریشان ہو جاندہ ہے بڑا غم زدہ ہو جاندہ ہے تے اللہ دے سامنے اپنے دل اندر دعا کرنی شروع کر دیندہ ہے اے عرشاں والیا ربا ساری زندگی تیریاں نافرمانیاں کردہ رہا ساری زندگی میں گناہ کردہ رہا اللہ میں منیا تیرا پاپی بندہ مام اللہ میں منیا تیرا نافرمان بندہ مام اللہ اگر تو نہ معاف کیتا تے دس کنے معاف کرنا ہے اللہ دے سامنے دعاواں کردہ ہے اللہ دے سامنے التجاواں کردہ ہے اے عرشاں والیا ربا ساری زندگی گزر گئی گناہاں دے اندر ساری زندگی گزر گئی تیریاں نافرمانیاں دے اندر اللہ تو ہون تک نہیں پوچھیا اللہ اج اگر مجلس اٹھ کے باہر جانا وا تے اس طرح کوئی نہیں رہندیاں اللہ سونیا پچھے جننے گناہ ہو گئے میں تیرے کو معافیاں منگنا ہوں اللہ سونیا میں نو معاف کر دے میں تیرے کو پکی اور سچی توبہ کرنا ہوں حضرات محترم دل اندر اللہ دے سامنے دعاواں کر دینے دل اندر اللہ دے سامنے اپنے گناہاں دا اعتراف کر دینے اے عرشاں والیا ربا میں منن ڈیا میں تیرا پاپی بندہ ہاں اللہ منن ڈیا میں تیرا مجرم بندہ ہاں اللہ سونیا میں نو معاف کر دے اللہ میرے عیباں دے پردے پا دے اللہ اٹھ کے باہر جانا ہاں اللہ عزتاں کوئی نہیں رہندیاں اللہ ساری عمر میرے عیباں دے پردے پاندہ ہے اللہ اٹھ کے باہر جاواں گا تے اس طرح خراب ہو جان گیاں اللہ میرے گناہاں نو معاف کر دے حضرات محترم تو کیوں نہیں اٹھدا میں کیوں نہیں اٹھ کے اللہ دے سامنے گناہاں دیاں معافیاں منگ دے اللہ سونیا اسی ساری دنیا نالو پیڑے انسان اللہ ساری دنیا دے عیب ساڈے اندر پائے جاندے نے اللہ سونیا تو معاف نہ کیتا تے دس کنے معاف کرنا ہے آتے صحیح نہ مانگتے صحیح نہ اللہ دے سامنے رو کے تے وکھانا نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا 7 سمندراں دا پانی جہنم دی اگ دے اُتے پا دیتا جائے نا اللہ جہنم دی اگ نہیں بجھن دیں گے حضرات محترم
اللہ رب العالمین فرماندے نے اے بندہ اپنی اکھاں دے اندروں ایک مکھی دے سر جنہ موٹا تھرو اپنی گلاں تے لے آوے مینوں رب ہون دی قسم ہے میں بندے دے جہنم دی اگ نوں حرام کر چھڈاں گا ایک مکھی دے سر جنہ موٹا تھرو اپنی گلاں تے لے کے تے آئے میں رب نے اگر جہنم دی اگ نوں حرام نہ کیتا تے مینوں رب کس کہنا حضرات محترم اللہ دے سامنے آؤں تے صحیح نام جناب موسیٰ علیہ السلام قوم والے دی طرف مخاطب نے ادھرو بندہ اللہ دے نال کال ملا رہا ہے اللہ میں نو معاف کر دے اللہ اندہ گناہ نہیں کرانگا اللہ تیری اندہ نافرمانی نہیں کرانگا حضرات محترم اللہ رب العالمین نے اس بندے نال صلح کر لئیے تے آسمان تو رحمت دیاں بارشاں نے چاور کر چھڑیاں نے تو جناب موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ تو تے کیا سی بندہ جدو تک مجلس چھوٹ کے باہر نہیں جائے گا میں رب نے بارشاں نہیں اتارنی اللہ بندہ اٹھ کے گیا نہیں تو رحمت دیا بارشاں پہلے ہی آگئی وجہ کی ہے اللہ رب العالمین فرماندے نے اے موسیٰ پیغمبر اس بندے نے میں رب نال صلح کر لئیے میں رب نے تے خوش ہو کے آسمان تو رحمت دیا بارشاں اتار چھڑیاں نے جناب موسیٰ علیہ السلام نے زد کرن لگ اللہ میں نو بندہ بھی خواہتے صحیح نام اللہ میں نو بندہ داستے صحیح نام کیڑا بندہ ہے جس بندے نو تو معاف کیتا ہے تے معاف کر کے آسمان تو رحمت دیاں بارشاں نازل کر چھڑیاں نے عرشاں والا رحمان کہندا ہے اے موسیٰ پیغمبر ساری زندگی میریاں نافرمانیاں کردا رہا ساری زندگی گناہ کردا رہا میں تے ادوں دے عیباں تے پردے پائی رکھے نے ہن تے میرا بیلی بن گیا ہے ہن تے میرا بیلی اور جگری یار بن گیا اور میں تینوں کیویں دسدے اللہ ایویں پڑھتے پاندے ہیں بانٹ لیکن سانو منگن دا ول نہیں اللہ دے سامنے کچھ کہن دا ول نہیں یقین کرو پچھلی راتی اللہ رب العالمین حدیث قدسی ہے اللہ رب العالمین پہلے آسمان تے آ جایا کر دینے اور آ کر کے بندے نے آوازہ دین دینے کیا کوئی ہے بندہ بیماری تو شفا لین والا میں رب دے کلو آ کے منگے میں رب شفاواں عطا کر چھڈاں کیا کوئی بندہ ہے رزق دا متلاشی میں رب دے کولو رزق دا سوال کرے میں رب رزق دے اندر فراوانیاں عطا کر چھڈاں لیکن ادو اسی ستے ہونے بڑی مٹھی نیند نرم اور گرم بستر چھڈن نو کسے دا دل نہیں کردا لیکن کامیاب اور کامران او انسان ہے جیڑا رات میں اٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے اللہ دے در تے آگے کھڑا ہو جائے حضرات محترم اللہ رب العالمین پہلے آسمان تے آ جاندے نے آگے بندے نو آوازہ دین دینے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے او در غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ مینو ملن دا لگدام کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں مینو ملن دا لگدام کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور چوکی دار بھی کوئی ایتھے ایم پی اے نو ملنا ہوئے نام ایتھے چیئرمین نو ملنا ہوئے نام ایتھے وزیر اعلیٰ وزیر اعظم نو ملنا ہوئے نام اندے چپڑاسی نو ملنا پیندا ہے اندے نوکر نو پہلے ملنا پیندا ہے اندے کو ٹائم لینا پیندا ہے اللہ فرماندے نے مینو ملن واسطے نہ کسے گڈی دی لوڑے نہ کسے بندے دی لوڑے وضو کر کے میرے در تے آ جا میں رب دے نال ملاقات ہو جان گیا مینو ملن دا لگدام کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ اور خالی ہاتھ آ جا اور خالی ہاتھ لے کے اللہ دے سامنے آتے صحیح نام اللہ بھر کے تینوں لٹا چھڑن گے خالی ہاتھ آ جا جولی بھر دے وام خالی ہاتھ آ جام جولی بھر دے وام تینو مال اولاد تے زر
دیواں تیری ہر مشکل حل تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ بنی اسرائیل دا واقعہ ہے اپنی بات میں اختتام دی طرف لے کے جانا چاہنا ہوں 3 بندے بڑے پریشان نے رستے دے اندر چل دے جا رہے نے آندھی چل گئی چکھڑ چل پہ اندھیری آ گئی نام پریشانی دی عالم اندر ایک غار دے اندر چلے جاندے نے غار دے اندر چھپ کر کے پناہ لے لیندے نے اللہ دا کرنا ایسا ہویا اللہ دی طرف ایک پتھر آندا ہے غار دے منہ دے اگے آ کے لگ جاندا ہے غار دا منہ بند ہو جاندہ ہے اللہ دی قسمیں ذرا بھی سراخ باقی نہیں بچدا ذرا سی روشنی بھی باقی غار دے اندر نہیں جا رہے حضرات محترم بندے پریشان ہو جاندے نے غم زدہ ہو جاندے نے گھبران لگ جاندے نے لیکن اللہ والے سی اللہ کو منگن والے سی اللہ نہ رابطہ ڈائریکٹ قائم کرنے والے سی حضرات محترم آپس دے اندر مشورہ کیتا ہے کہنے لگے اپنا اپنا نیک عمل دسو نا اللہ دے سامنے ہوندا واسطہ پاؤ نا اللہ ضرور سانو اس مشکل تو نجات عطا کر چھڑن گے حضرات محترم 3 بندیاں نے آپس دے اندر جڑا نیک عمل کیتا سی اللہ دے سامنے نیک عمل رکھے آئے اے عرشاں والے ربا میں اے نیک عمل کیتا تینوں قبول ہے تے نجات عطا کر دے اللہ میں اے نیک عمل کیتا ہے اللہ تینوں قبول ہے تے مینوں نجات عطا کر دے تیسرا بندہ اللہ والا بندہ ماں باپ دا بڑا تابعدار ہے ماں باپ دا بڑا فرما بردار ہے اللہ دے سامنے کہندا ہے اللہ سونیا تو تے جہنم میں والدین دا بڑا فرما بردار اللہ والدین دا بڑا تابعدار حضرات محترم ماں باپ دی خدمت کریا کرو نا ماں باپ نال پیار کریا کرو نا ماں باپ دی خدمت کریں گا ماں باپ نال پیار کریں گا اللہ دنیا جنت بنا چھڑن گے حضرات محترم تیسرا بندہ کہنے لگا ہے اللہ سونیا تو تے جاننا نا میں بکریاں چروانا وا میں ایک دن کی ہویا ہے نا بکریاں چرواندہ دور جنگل دے اندر نکل جانا وا اللہ سونیا واپسی میں نو لیٹ ہو جاندی ہے اللہ سونیا میری ڈیوٹی نہیں ہوندی ہے میں جدوں واپس سب نالوں پہلے اپنے ماں باپ نو بکریاں دا دودھ دینا وا اس تو بعد اپنے بچیاں نو دودھ پلانا وا حضرات محترم کہنے لگا اللہ سونیا اس دن واپسی ذرا لیٹ ہو گئی ہے تے آندھیاں نو امی ابو سو گئے نے تے میری بیوی کہنے لگی ہے بچے بھوک نال بلک رہے نے بچے پیاس نال بلک رہے نے انہاں بچیاں نو دودھ پلا دیو نا حضرات محترم اللہ سونے نو کہنے لگا اللہ سونیا میں بچیاں نو دودھ نہیں پلایا اللہ سونیا جب تک میں ماں باپ نو دودھ نہیں پلاندا میں اپنے بچیاں نو دودھ نہیں دیندا اللہ سونیا میرے بچے بھوک دی وجہ تو سو گئے نے پیاس دی وجہ تو سو گئے نے اللہ سونیا صبح ہوئی نا میں پیالہ لے کے اپنے ماں باپ دے سامنے کھڑا ہو جانا وا اپنے ماں باپ نو دودھ پیش کرنا وا اللہ سونیا میں ماپیاں دی بڑی خدمت کرنے والا بڑا پیار کرنے والا بڑیاں محبتاں تے شفقتاں نال پیش آن والا اللہ سونیا تیری رضا دی خاطر میں عمل کرنا وا اللہ سونیا اگر اے عمل میرا تینوں قبول ہے اللہ سانو اس پریشانی تو نجات عطا کر دے نبی پاک علیہ السلام فرماندے نے اس آخری بندے نے اللہ کو دعا کیتی ہے نا اللہ نے پتھر سیٹ تے عطایا تے پریشانی تو نجات عطا کر چھڑی ہے پتھر سیٹ تے ہویا سلک گیا تو اللہ رب العالمین نے اس بندے نو انہاں 3 بندیاں نو پریشانی تو نجات عطا کر چھڑی جدو بندہ پریشان ہوندہ ہے وڈی تو وڈی پریشانی کیوں نہ آئے مصیبت کیوں نہ آئے تو اللہ رب العالمین دے سامنے جدو بندہ جاندہ ہے اللہ دے سامنے دعا کردہ التجا کردہ تو اللہ رب العالمین پریشانیاں دور کر چھڑ دے لیکن بندے نو منگن دا والا آنا چاہیے بندے نو منگن دا طریقہ اور سلیقہ آنا چاہیے کہ اللہ دے سامنے منگنا کس طرح حضرات محترم سانو اللہ دے سامنے جا کے منگنا چاہیے اللہ دے سامنے رو رو کے دعاواں کرنیاں چاہیے
یقیناً میں بھی گناہگار ہاں، تسی بھی گناہگار ہو۔ بنی آدم دا ہر بیٹا کلو بنی آدم خطاؤن، بنی آدم دا ہر بیٹا خطاکار اور گناہگار ہے، لیکن بہترین خطاکار اور گناہگار وہ ہے جڑا اللہ رب العالمین دے در تے آ جاندہ ہے، اللہ کو منگ لیندہ ہے، گناہاں دیا معافیاں، اللہ دی نافرمانیاں کیتیاں ہویاں انہاں دیا معافیاں منگ لیندہ ہے، سچی اور سچی توبہ کر لیندہ ہے۔ اللہ رب العالمین وہ بندہ بڑا پسند، اللہ دے ہاں بڑے مقام اور عزت والا وہ بندہ ہے۔ حضرات محترم اللہ کو دعا کرنے ہیں، اللہ ساڑھے ساریاں دے گناہاں نو معاف فرما، اللہ ساڑھے ساریاں دے پریشانیاں دور فرما، اللہ سانو نیک حکمران عطا فرما۔ اللہ سونیاں جتنے بیمار نے اس مجلس دے اندر، اس جمعہ خطبہ دے اندر، اللہ سبنا نو شفا عطا فرما۔ مسافر بندہ ہاں جاندے جاندے دعا کر دے ماں، شاید آمین کہہ دینا، شاید اللہ کسے دی بھی دعا قبول کر کے سانو بیت اللہ دی حاضری نصیب فرما، اللہ سانو سبنا نو بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، بیت اللہ تے مسجد نبوی، بیت اللہ تے مسجد نبوی سانو ہر ہر سال دکھائیں، پئی جگہ وچ دہائی نئی شہر نبی جے قائم، پئی جگہ وچ دہائی نئی شہر نبی جے قائم، جتھے پہلی وحی سی آئی، جتھے پہلی وحی سی آئی، اللہ اکھی غار دکھائی، اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، دو پتھر خلیل نے لائے جڑے اسماعیل بڑھائے، دو پتھر خلیل نے لائے جڑے اسماعیل بڑھائے، جتھے ہاجراں چکر لائے، جتھے ہاجراں چکر لائے، اللہ صحت نال پھراویں، اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، نگاہ حجر اسود آویں، نگاہ حجر اسود آویں، ساڈے ٹھنڈ کلیجے پاویں، نگاہ حجر اسود آویں، ساڈے ٹھنڈ کلیجے پاویں، ہر روز ختم ہو جاویں، ہر روز ختم ہو جاویں، سانو زمزم رج بلاویں، اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، متا زندگی مک نہ جائیں، جا منگیے گنبد سائیں، متا زندگی مک نہ جائیں، جا منگیے گنبد سائیں، جتھے عمر صدیق سلائیں، جتھے عمر صدیق سلائیں، اللہ چھیتی اوتھے بلائیں، اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں، بیت اللہ تے مسجد نبوی، بیت اللہ تے مسجد نبوی سانو ایسے سال دکھائیں، آمین وآخر دعوانا الحمدللہ۔